فن دے سلطان سلطان راہی نے اپنے کیریئر دا آغاز نکے موٹے کرداراں توں کیتا۔ اس دور وچ کنیاں ہی راتاں فاقیاں نال بھریاں تے نیندراں توں خالی لنگھیاں۔ ایکسٹرا توں سپر سٹار دا ایہہ سفر سوکھا نہیں سی تے فیر 70 دی دہائی اوہناں لئی کامیابیاں دا سنیہا لے کے آئی۔ 1972 دا سن سی تے فلم سی بشیرا۔ سلطان راہی دی جاندار اداکاری نے ثابت کر دتا کہ ماڑے موٹے کردار کرن والا ایہہ ایکسٹرا پاکستانی فلم انڈسٹری تے راج کرے گا۔ راہی دا سفر بشیرا توں ہوندا ہویا وحشی جٹ تیکر اپڑیا تے فیر مولا جٹ نے اگے ودھ کے اجیہی بڑک ماری کہ اوس ویلے دے سارے سپر سٹار سہم کے رہ گئے۔ وقت بدلدا گیا، ہیرو تے ولن وی بدلدے گئے۔ نجمہ تے آسیہ دی جگہ ممتاز تے انجمن توں بعد صائمہ آ گئی۔ اسد بخاری جیہے مشہور ولن دی تھاں مصطفیٰ قریشی تے ہمایوں قریشی توں بعد شفقت چیمہ آ گیا۔ پر نہیں بدلیا تے مظلوماں دی آواز بنن والا ہیرو سلطان راہی نہیں بدلیا۔ جیویں جیویں پنجاب دے اس شیر پتر دی عمر ڈھلدی گئی، کامیابیاں اوہدے پیر آپ چمدیاں رہیاں۔ اوہ اگے ودھدا گیا تے فلم انڈسٹری دی نویں تاریخ تے ان مٹ نقش چھڈدا گیا۔ سلطان راہی نے 700 توں چوکھیاں فلماں چ کم کر کے اپنا ناں Guinness book of world record چ سنہری حروفاں نال درج کران سمیت 150 توں ودھ ایوارڈ اپنے ناں کیتے۔ راہی جدوں تک زندہ رہیا، فلم سٹوڈیوز دیاں رونقاں وی بحال رہیاں۔ 9 جنوری 1996 نوں اس عظیم فنکار دے ساہواں دی اجیہی ڈور ٹٹی کہ پنجابی فلم انڈسٹری دی گڈی آسمانوں زمین تے آ ڈگی۔ راہی جیہے مہان فنکار دی موت توں بعد پنجابی فلم انڈسٹری اج تک اپنے پیراں تے نہیں کھلو سکی۔ سلطان راہی پاکستان دا مان اے تے سانوں پاکستان دے اس مان اتے مان اے۔